علی کو جو کوئی نہیں منے دا، علی کو جو کوئی نہیں منے دا تو کیا فرق ہوں دے شان دے وچ، خدا کو بھی بندے نہیں منے دے خدا دے اپنے جہان دے وچ۔ علی کو جو کوئی نہیں منے دا کیا فرق ہوں دے شان دے وچ، علی کو جو کوئی نہیں منے دا کیا فرق ہوں دے شان دے وچ، خدا کو بھی بندے نہیں منے دے خدا دے اپنے جہان دے وچ۔ علی عدیم المثال در خدا دی یکی دکان دے وچ۔ ایک چند دو مصرے انہی ایک جلے نبی پاک صلی اللہ علیہ وسلم دو شعر دا تخیل ہے کہ انہاں حضرت اللہ پاک خط لکھ دے کہ علی دی ولایت دا اعلان کرو، تو خط دے میں دو چار مصر سرور کربلائی دا کلام ہے کہ بعالی خدمت حضور اقدس جناب محبوب محترم میں تہاڈے تانی ضروری کام میں، اتھاں بھی خیرے تے خیر منگداں تہاڈی پل پل اتے مدامی، امید سکھ چین نال حسن مزاج اقدس تبا گرامی، پیار بالاں کو میری طرفوں تے گھر درود و دعا سلامی، تیڈو اے خط گھن کے آندہ پائے میڈا سنیڑو تیڈا پیامی، دیواہ فلفور وقت انکو منگے جو اے اذن ہم کلامی، حال سارا سجن پیارا کتاب میں مکتوب وچ رقم میں تو ساڈے تانی ضروری کام میں، جتھاں اے خط خیر دا پہنچے اٹھاں کو سہیں خوش کراونے چا، جتھاں اے خط خیر دا پہنچے اٹھاں کو سہیں خوش کراونے چا، تے تمام الحاج صوفیاں کو صدقے کولہوں بلہاونے چا، ولا پلہانا دا جوڑ ممبر علی دا ہاتھ نپ دکھاونے چا، اور عرش آثار اپنا پٹکا علی دے سر تے بدھاونے چا، علی ہے مولا تمام ریت اے ہر کہیں تو مناونے چا، منے سی فرمان تیڑا میڈا مگر او جیڑا حلالی دم میں تو ساڑے تانی ضروری کم۔ میرا خیال ہے بس اتنا کافی ہے، اور ہیک تھوڑا جیا ہے تو بڑا مشکل جیا ہے، غذا نانے جویں جیندی سخاوت حال عطا، ہے غذا نانے جویں جیندی سخاوت حل عطا، جیندہ بستر مرزا تلہ طہارت انما، کشتی ارزو سمادہ نیک نیت نا خدا، کم جیندہ مشکل کشائی نا جیندہ مشکل کشا، جیندے گھر دی خاک روبی فاطمہ زہرا کرے، جیندے گھر دی خاک روبی فاطمہ زہرا کرے، اے جہیں سردار دی تعریف کوئی کیا کرے۔